لِيَبْلُوَكُمْ أَيُّكُمْ أَحْسَنُ عَمَلًا والصلاة والسلام على سيد الرسل وخاتم الأنبياء محمد المصطفى وعلى آله وأصحابه الأتقياء أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الناس إنا خلقناكم من ذكر وأنثى وجعلناكم شعوبا وقبائل لتعارفوا إن أكرمكم عند الله أتقاكم إن الله عليم خبير سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد قابل احترام سامعین کرام، انسان دی دینی ترقی وچ اگر کوئی شے سب تو وڈی رکاوٹ بن سکتی ہے تا اس بہت وڈی رکاوٹ اور آڑ دا نام ہے غرور اور تکبر۔ غرور ہی ایسی مضبوط اور سخت ترین رکاوٹ ہے انسان دی دینی ترقی وچ کہ انسان دے اندر اگر غرور والی عادت پیدا ہو ونجے، انسان بہت ساریاں اللہ کریم دی طرفوں توفیق ملن دے باوجود نیکیاں تو محروم رہندا ہے۔ عاجزی کرن والا بندہ او غرور کرن والے بندے دی نسبت اللہ کریم دا زیادہ فرما بردار اور زیادہ اطاعت گزار اور مطیع ہونا ہے۔ قرآن و سنت دا تقاضا ہے کہ ایک مسلمان مومن بندے دی دین دی ترقی رکنی نہیں چاہیے بلکہ دین دی ترقی ودھنی چاہیے۔ اگر انسان دی زندگی دے اندر دنیا دی ترقی وچ کوئی شے رکاوٹ بندی پئی ہوئے، بندہ کوشش کریندا ہے کہ میں اپنی ترقی جو رکاوٹ بنن والی شیاں نو دور کراں، تے جڑے ویلے ایک شے انسان دے دین دے اندر ترقی وچ رکاوٹ بنے، شریعت کیویں اے کوشش نہ کرے سی کہ انسان دے دین دی ترقی جو رکاوٹ بنن والی این خصلت تے عادت نو دور ہونا چاہیے۔ چنانچہ
قرآن مقدس وچ بے شمار مقامات تے اللہ نے مختلف انداز نال اے جڑا غرور والا جذبہ آئی جڑا انسان دی دینی ترقی جو رکاوٹ آئی اس نو مکاون واسطے اس نو مٹاون واسطے اس نو ختم کرن واسطے بڑے مختلف انداز تے پیرایاں وچ بڑے عجب انداز نال انساناں نو جھنجوڑ کے سمجھایا ہے۔ جڑے ویلے مکہ مکرمہ فتح تھیا رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے حضرت بلال حبشی رضی اللہ تعالی عنہ نو فرمایا بھئی بیت اللہ شریف دی چھت دے اتے تو کھلو کے تے اذان آکھ۔ حضرت بلال رضی اللہ تعالی عنہ بیت اللہ شریف دی چھت دے اتے چڑھ گئے اذان دیونی شروع کی تھی۔ ایک بندے دی زبان چوں نکلا نہ بیت اللہ شریف دی چھت دے اتے چڑھا کے اذان دیواون واسطے تانوں حضرت بلال لبدا ہور کوئی نہیں لبدا۔ اے غلام آزاد تھیا ہویا نال حسین نہیں اچا حسب نسب نہیں مال تے دولت نہیں، وجہ کہ حضرت بلال تو علاوہ ہور کوئی نہیں اذان دے سکدا۔ بس ایک بندے دی زبان چو الفاظ نکلے رب العالمین نے کلام مقدس دی آیت مبارکہ نازل فرما دی تھی۔ فرمایا اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم یا ایہا الناس انا خلقناکم من ذکر وانثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ سورۃ سورۃ الحجرات 26 پارہ تے آیت نمبر 13 میرے سامنے کھلی ہوئی ہے۔ چونکہ گل کرن والے بندے نو غرور ہے اپنے نسب دا کہ اساں اچے خاندان دے بندے ساڈے وچوں کینو حکم دتا ونیا کہ تساں بیت اللہ شریف دی چھت دے اوتے کھلو کے اذان دیو۔ حضرت بلال نو کیوں آکھا گیا ہے؟ رب العالمین نے کلام مقدس دے اندر سب تو پہلے نسب والے غرور نو توڑا ہے۔ اپنی قوم تے نسب دے اوتے غرور کرن والے ہو، آؤ میں اللہ کریم تانوں سمجھاواں۔ فرمایا یا ایھا الناس قیامت تک آون والے انسانوں انا خلقناکم من ذکر و انثى میں اللہ کریم نے تانوں پیدا کیتا ہے۔ تہاڈا ابا بھی ہکے حضرت آدم علیہ السلام تے تہاڈی امی بھی ہکے امی حوا علیہ الصلوۃ والسلام۔ ابا بھی ہکو اما بھی ہکو، ود حضرت بلال دے اوتے اعتراض کرن دی کیڑی ضرورت آئی؟ فرمایا وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا تے وقت میں اللہ کریم نے تانوں وڈیاں قوماں بنایا ہے۔ ود وڈیاں قوماں دے اندر چھوٹے چھوٹے میں اللہ نے قبیلے بنائے۔ اللہ وڈیاں قوماں کیوں وچ چھوٹے چھوٹے قبیلے کیوں؟ فرمایا فخر کرن واسطے نہیں بنایا، میں اللہ نے تانوں غرور کرن واسطے نہیں بنایا، بلکہ اس واسطے قوماں تے قبیلے وچ بنایا ہے لتعارفوا تاکہ آپس وچ ایک دوجے دی تہاڈی پہچان تے سیان ہو سکے۔ غرور کیڑی گل دا کریں دے پئے ہو کہ حضرت بلال نو تو ساکھنا اذان دے اور کوئی نہیں لبدا۔ ان اکرمکم عند اللہ اتقاکم ان اللہ علیم خبیر۔ تواڈے وچوں سب تو زیادہ عزت والا وہ بندہ ہے جن دے دل دے اندر سب تو زیادہ تقوی موجود ہوئے۔ سب تو پہلے قرآن نے
جیرے غرور نو تروڑے او نسب دا غرور ہے، اپنی قوم تے قبیلے تے غرور نہیں کرنا۔ اللہ کریم کیوں فرمایا قوم تے قبیلے تے بندہ تا غرور کریا کہ تسا انساناں دے والدین مختلف ہوویں نا۔ کیرے والدین؟ والد حضرت آدم علیہ السلام، اما بی بی حوا، جڑے ویلے سارے انساناں دے والدین ہکو ہن، ابا بھی ہکو تے اما بھی ہکو، حضرت آدم تے اما حوا ول فخر کرن دی کیڑی ضرورت ہے اپنے نسب دے اوتے؟ تے نالے ابا بھی ہکو اما بھی ہکو، حضرت آدم تے اما حوا، تے نالے پیدائش دا مادہ بھی ہکو۔ انسان اپنی پیدائش دا مادہ دیکھ، او بھی میں اللہ نے کہ انسان نہ وکھرا نہیں بنایا۔ رب العالمین دا قرآن پاک گواہ فرمایا فَلْيَنْظُرِ الْإِنسَانُ مِمَّا خُلِقَ خُلِقَ مِن مَّاءٍ دَافِقٍ يَخْرُجُ مِن بَيْنِ الصُّلْبِ وَالتَّرَائِبِ إِنَّهُ عَلَى رَجْعِهِ لَقَادِرٌ۔ میرے سامنے سورۃ کھلی ہوئی ہے، آیت نمبر 5 تے آخری پارا۔ اللہ فرمانے انسان نو دیکھنا چاہیے کیڑی شے وچوں بنایا گیا ہے۔ مما خلق، انسان دا مادہ کیڑا ہے؟ اب اپنے مادے تے غور کرے، جے ویلے سارے انساناں دا مادہ برابر ہے تے انسان نو اپنے نسب تے غرور کرنا ڈھکدا کوئی نہیں۔ اللہ کیرا مادہ ہے؟ فرمایا کھولے کمما اندافقن۔ مجلس دے اندر اوندا نا چاہندے وی بندے نو حیا ہے، گندے قطرے وچوں میں اللہ کریم نے انسان نو بنایا ہے۔ فرمایا یخرج من بین الصلب والترائب، جرا پشت تے پسلیاں وچوں نکلدا پیا ہے۔ اللہ اللہ انہ علی رجہ لقادر، تے جرا پروردگار ایک پانی دے قطرے دے اوتے سونے انسان دی شکل و صورت بنا سکدا ہے، او پروردگار دہاڑے قیامت دے دوبارہ زندہ کرن تے وی قادر ہے۔ اللہ اللہ، انسان سارے دا مادہ پیدائش دا ہکو، انسان دے والدین بھی ہکو، حضرت آدم تے اما حوا۔ ول نسب دا کیڑا غرور ہے، ول قوم دی کیڑی آکڑ ہے؟ دوجا قرآن پاک دا مقام 18واں پارا سورۃ المؤمنون، فرمایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ مِنْ صُلَالَةٍ مِّن طِينٍ۔ انسان ذرا اپنی پیدائش دیکھ، میرے سامنے سورۃ المؤمنون کھلی ہوئی ہے، 18واں پارا تے آیت نمبر 12 میرے سامنے۔ فرمایا مینوں اللہ عمر دی قسم ہے، انسان نو مٹی دے خلاصے وچوں میں اللہ کریم نے بنایا ہے۔ کوئی انسان انکار نہیں کر سکدا کہ میں دی ابتدا مٹی کولوں کوئی نہیں ہوئی۔ ہر انسان دی ابتدا مٹی، ہر انسان دی ابتدا دا مادہ پانی، تے ہر انسان دے والدین ہکو، جڑے ویلے مادہ بھی ہکو والدین بھی ہکو۔ ول قوم تے نسب دے اوتے غرور تے آکڑ کرن دا کی مانا؟ آکڑ تا بندہ تا کرے ہا اپنے قوم دے اوتے جو دوجا بندہ کہ ہور مادے دا بنایا ہویا تے آکڑ کرنا لا کہ ہور مادے دا بنایا ہویا۔ او بندہ سونے دا بنایا ہویا تے اے مٹی دا بنایا ہویا، دوجا بندہ چاندی دا بنایا ہویا تے اے مٹی دا بنایا ہویا، دوجا بندہ ہیریاں دا بنایا ہویا تے اے مٹی دا بنایا ہویا۔ تا آکھیا میں سونے وچوں بنایا، میں چاندی وچوں بنایا، میں ہیرے جواہرات وچوں بنایا، میں موتیاں وچوں بنایا۔ جے ویلے ہر انسان دا مادہ ہکو، سارے انساناں دے والدین ہکو، تا قوم دی آکڑ انسان نال سونی لگدی نہیں۔ سورۃ الاحزاب دا حوالہ سنے، رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے پیغام بھیجے بی بی زینب رضی اللہ تعالی عنہا دے کول۔ اے بی بی زینب، میں آمنہ دلال صلی اللہ علیہ وسلم تیرا نکاح کرنا چاہنا حضرت زید نال۔ بی بی زینب انکار چا کیتے تے بی بی زینب دے بھائی نے بھی انکار چا کیتے اسا زید نال رشتہ نہیں کرنا۔ کیوں نہیں کرنا بھائی؟ اکے اسا قریشی خاندان دے ہیں، ہاشمی خاندان دے ہیں، تے حضرت زید رضی اللہ تعالیٰ عنہ اس تے غلامی والا داغ لگا ہوئے۔ حضرت زید معصوم تقریباً 6 سال دی عمر اپنی والدہ دے نال سفر تے ویندا پیا،
قافلے تے ڈاکو پے گئے تے باقی مال مڈی تے قبضہ کرن دے نال نال حضرت زید نو بھی پکڑنے چاہ وکدا وی کاندا بی بی خدیجہ رضی اللہ تعالی عنہا آپ دی پہلی زوجہ انہاں دی خدمت وچ پہنچ گئی ہے تے جڑے ویلے رشتہ سی بی بی خدیجہ دا انہاں آپ صلی اللہ علیہ وسلم نو حضرت زید نے چھوڑے تقریباً 6 سال دی مدت اور گزر گئی ہے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم اپنے گھر وچ موجود ہیں مہمان دروازے تے آ گئے کونو آکھن لگے یمن دے علاقے وچ آئے تقریباً 6 سال دی مدت تھی ہون والی ساڈا معصوم زید ڈاکوؤں نے یرغمال بنا کے گاوے چھوڑائی تے پتہ لگے وکدا وی کاندا تہاڈا غلام بنا ہوئے اساں قیمت گن کے آئے مہربانی کرو امنا دلال ایک قیمت گن کے زید نو ساڈے حوالے کر چھوڑو رحمت للعالمین نے حضرت زید دے ابے نو فرمایا زید ابا اے میں امنا دلال جاندا کہ اولاد نے کتنی محبت تے پیار والدین دے دل وچ ہوندی ہے میں زید نو تواڈے سامنے سڑے نا میرے نال شرط لو جے زید تواڈے نال ونجن لگا میں آمنہ دلال قیمت نہیں گھلنی مفت تواڈے نال ٹول چھوڑنا ہے تے جے کر زید آکھا میں آمنہ دلال کول لاونا ہے تے تساں نال کھڑن تے زور نہیں لاونا گل منظور ہے بالکل منظور ہے حضرت زید نو بلایا گیا ہے جڑے ویلے ڈٹھے اپنے والد نو رشتہ داراں نو بڑے گلکڑیاں پا ملے پرانی یاد تازہ تھی گئی ہے حضرت زید دا ابا کھن لگا زید تینوں گھنن واسطے آئے رحمت کائنات فرمایا زید یہ ابے نال وجنا چاہنے میں مفت والے کرن واسطے تیار ہاں جے میں آمنہ دے لال کو راونا ہے انہاں نال زبردستی کھنن تے زور نہیں لاونا حضرت زید رضی اللہ تعالی عنہ سوچا بھی نہیں عرض کرن لگے رحمت کائنات صلی اللہ علیہ وسلم تواڈے کول راون واسطے مینوں مشورے کرن دی کوئی لوڑ نہیں ابا جان واپس چلے ونجو میں رحمت کائنات دا دروازہ نہیں چھوڑنا اگے احباب نو سنے نا امام الانبیاء صلی اللہ علیہ وسلم حضرت زید اعلان سنن تو بعد حد جا پکڑے بیت اللہ شریف وچ پہنچ گئے فرماون لگے مکے والیو اج تو بعد اعلان سن گنو حضرت زید میرا غلام نہیں زید میرا پتر ہے مشہور تھی گیا زید ابن محمد صلی اللہ علیہ وسلم آپ نے پیغام بھیجے بی بی زینب دو آپ دی پھپھی ذات بہن کہ میں زید نال تیرا نکاح کرنا چاہنا میں ہاشمی خاندان دیا تے زید پہلے غلام ہی ایک رشتہ ڈھک دے اے تا رشتہ سونا ہی نہیں لگدا ایڈی اچھی خاندان دی عورت تے جیندے تے غلامی دا داغ لگا ہوئے او دے نکاح وی چاہے میں نہ قبول کریں دی بھائی جان تیرا کے مشورے بھائی آکھن لگا میری طرف بھی انکار ہے آپ صلی اللہ علیہ وسلم دے کول جواب پہنچے کہ بی بی زینب تے اوندا بھائی تے نہ کیتی بیٹھے اساں رشتہ نہیں دیونا رب العالمین دے محبوب صلی اللہ علیہ وسلم نو نہ کیتی نے مالک کائنات نے قرآن دی آیت نازل فرما دیتی میرے سامنے سورۃ الاحزاب کھلی ہوئی ہے اور رب العالمین دی لا ریب کتاب مالک کائنات فرمائیں او کائنات والےو وما کان للمؤمن ولا مؤمنة اذا قضى الله ورسوله امرا ان يكون لهم الخيرة من امرهم ومن يعص الله ورسوله فقد ضل ضلالا مبينا آیت نمبر 26 سورۃ الاحزاب 22-12 کہ مومن مرد دا حق نہیں بندا تے مومن بی بی دا حق نہیں بندا اللہ کیڑی شے دا حق نہیں بندا کہ اللہ تے اللہ دا رسول فیصلہ چا کرن تے مومن مرد یا بی بی دا اپنا اختیار باقی رہ ونجے نہیں مومن مرداں نو چاہیے مومن بیبیاں نو چاہیے جتھا اللہ رسول دا فیصلہ ونجے اوتا اپنے فیصلہ نو توڑ دین اپنا اختیار نہیں چلنا جتھا اللہ رسول دا فیصلہ ونجے اے تے اللہ دے رسول دا فیصلہ ہے کہ بی بی زینب نے حضرت زید دے نکاح وچ آونا ہے جیرے ویلے قرآن پاک دی آیت نازل ہوئی بی بی زینب ویاہ چکی تھی انہاں دے بھائی نے ویاہ چکی تھی نکاح ہو گیا عرض کرن دا مقصد اسلامی نسب دے غرور نو توڑن واسطے آیا ہے بندہ کہ میں اچھی قوم دا اچے قبیلے دا بننا
اللہ کریم دا قرآن آخ دے نہیں نہیں تیرے دین دے اندر بڑی رکاوٹ بننی ہے بندہ جیڑا بندہ اے فخر کیتی رکھے اے غرور کیتی رکھے میں اچھی قوم دا بننا میں فلانے دی گل کیویں مننا اللہ فرماندا دین دی کدی بھی تیری ترقی نہیں ہو سکنی ہو بندیو جنہ قوماں نے اپنے نسب دے اوتے فخر کیتا ہے کدی دین دے اندر ترقیاں حاصل نہیں کر سکیاں اللہ اللہ بندہ قوم دی آکڑ تاں کرے ہاں بندہ قبیلے دا غرور تاں کرے ہاں بندہ نسب دے غرور تے فخر تاں کرے ہاں جو بندے فخر کرن والے دا پیدائے دا مادہ ہو رویا جڑے ویلے سارے انسان مٹی دے بنے ہوئے ہو مٹی وچ عاجزی ہے تے جڑا مٹی دا بنا ہوئے ہے اس وچ بھی عاجزی ہونی چاہیے والدین بھی ہکو حضرت آدم تے اما حوا تے پیدائش والا مادہ بھی تہاڈا ہکو مٹی ود قوم تے قبیلے دے اوتے فخر کرن دا کی معنی اسلام سب تو پہلے ہی غرور نو توڑا ہے آپ صلی اللہ علیہ وسلم حکم بھیجا بی بی زینب تے بھائی نہ کرا بھیجی آیت آ گئی جو من گئے آپ نے رشتہ قائم کرایا کائنات والا نو پتہ لگ گیا اسلام دے اندر نسب دے اوتے غرور کرن دی کوئی گنجائش نہیں دوجا غرور حسن و جمال دا یا بندے آکڑ کرے نے انہیں اپنے حسن و جمال اتے میں بہت سونا فلانے بندے دے کول حسن موجود نہیں اللہ فرمائے حسن دے جمال نے غرور نو ہی توڑ بندہ اللہ کریم ہو کیویں اور رب العالمین دی لا ریب کتاب آخری پارہ میرے سامنے کھلا ہوئے فرمایا تبت یدا ابی لہب وتب ما اغنا عنہ مالہ وما کسب سیصلی نارا ذات لہب وامرأتہ حمالۃ الحطب فی جیدہا حبل من مسد اگر حسن و جمال دی وجہ تو آکڑ کے نال ڈھک دی ہوندی ابو لہب یا حسین تے سونا جہنم دا بالن کدی نہ بنیا معلوم ہوندا ہے حسن و جمال بھی کوئی فخر کرنے والی شے نہیں حسن تے بندہ فخر تاں کرے کہ بندے دے حسن نے ہمیشہ رہنا ہوئے جمال دے اوتے بندہ آکڑ تاں کرے کہ بندے دے جمال ہمیشہ رہنا ہوئے خوبصورتی دا فخر بندہ تاں کرے خوبصورتی ہمیشہ بندے کو رہنا ہوئے رب العالمین نے قرآن پاک وچ فرمایا وَمَن نُعَمِّرْهُ نُنَكِّسْهُ فِي الْخَلْقِ جیویں جیویں میں اللہ کریم عمرہ بندے دی زیادہ کرے دا ونجا انسان دا حسن بھی گھٹدا ویندا ہے جمال بھی گھٹدا ویندا ہے خوبصورتی بھی گھٹدی ویندی ہے وجود آزادی طاقت بھی گھٹدی ویندی ہے انسان دی زندگی ودھن نال بندے دا حسن و جمال گھٹدا ہے اللہ اللہ تے احباب دھیان نال جملہ سنے جے بندہ نیکیاں زیادیاں کرے دا ونجے عمرہ ڈھلدی ونجے نورانیت ودھدی ہے پر حسن نہیں ودھدا اے فرق یاد رکھنا ہے اے فرق بڑا قابل غور ہے عمر بندے دی ودھدی ونجے نیکیاں زیادیاں کریندہ ونجے تا نورانیت ودھدی ہے چہرے تے لیکن انسان دا حسن و جمال نہیں ودھدا چہرے دی نورانیت کے معنی اللہ کریم فرمائے میرے محبوب محمد رسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا سیماہم فی وجوہہم من اثر السجود اے میرے سامنے سورۃ الفتح کھلی ہوئی ہے آیت نمبر 29 26واں پارہ آپ صلی اللہ علیہ وسلم اللہ دے سچے رسول تے آپ دی رسالت بیان کرن تو بعد فرمایا والذین معہ تے جڑے نبی علیہ الصلوۃ والسلام دے نال رل گئے عجب نصیب انہاں دے لوگو جڑے سنگت رسول دی رلے ابو بکر عمر عثمان علی اتوں بھر گئے چاروں پلے بلا سب تو ود صدیق
قبر تے چڑیے نہیں فیض دی چھلے او تا اج بھی رسول دے نال ستا کوئی شک دی رہی نہ گلے فرمایا جڑے آپ صلی اللہ علیہ وسلم دے نال آپ دے سنگ رل گئے اللہ انہاں دیاں صفتاں بیان کر فرمایا اشداء علی الکفار کافراں دے مقابلے وچ بڑے سخت ہن تے جڑے ویلے آپس دا معاملہ آوے رحماء بینہم آپس دے اندر ایک دوجے تے مہربان سادیاں غیراں نال نرمیاں اپنے نال سختیاں اقبال ترجمہ کیتا ہے اقبال آکھے ہو ہلکا یاراں تو برے شم کی طرح نرم ہو ہلکا یاراں تو برے شم کی طرح نرم رسم حق و باطل ہو تو فولاد ہے مومن دشمنہ دے مقابلے سخت آپس ہی نرم دل مہربان اللہ کریم اور کوئی صفت فرمایا اور سنو تراہم رکان سجدہ میرے محبوب صلی اللہ علیہ وسلم تو سامنے صحابہ نو دیکھ سو رکوع کریں دے ہوئے رکوع نہ کریں دے پے ہوئے تا سجدے کریں دے پے ہوئے رکوع سجدہ نہ کریں دے پے ہوئے جیرا بھی کم کریں دے پے ہوئے دین تے دنیا دا صحابہ دے دل دی نیتوں دیئے یبتغون فضلا من اللہ ورضوانا اللہ دا فضل تلاش کریں اللہ دی رضا تلاش کریں صحابہ دے ہر کم وچ اللہ کریم دی رضا دیئے اللہ اور کوئی نشانی بیان کر فرمایا سیماہم فی وجوہہم من اثر السجود کثرت نال سجدے کرن دی وجہ تو بہت زیادہ عبادتاں کرن دی وجہ تو انہاں دے چہرے سارے بڑے بڑے جلیل القدر صحابہ پیشکش کرے دیاں بلال جے رشتے دی ضرورت ہے ساڈے گھر رشتہ حاضر ہے ظاہری کوئی حسن و جمال موجود نہیں پر جیری نورانیت موجود ہے عبادت دی کثرت دی وجہ تو بعد وچ آون والی ساری کائنات رل کے حضرت بلال دے چہرے دی اس نورانیت دی شان دا مقابلہ نہیں کر سکدی تے صحابہ حضرت بلال نو سدے نے ہن سیدنا بلال رضی اللہ تعالی عنہ اے سارے سردار بلال بھائی کوئی ظاہری حسن و جمال موجود نہیں اکھے ظاہری حسن و جمال اے فخر کرن دی شے نہیں بندہ جیویں جیویں ڈھلدا ونجے انسان دا حسن و جمال مکدا ہے پر احباب ذہن حاضر رکھے 1400 سال دی تاریخ گواہ ہے کوئی ایک بندہ بھی نہیں آیا کہ جن دی عمرہ زیادی تھئی ہوئے تے حسن و جمال گھٹا نہ ہوئے نا عمرہ زیادہ ہون نال خوبصورتی بھی مکدی ہے حسن و جمال بھی نال نال گھٹدا ویندا ہے پر آپ صلی اللہ علیہ وسلم او کائنات دی عظیم ہستی ہن کہ جویں نبی سونے دی عمرہ زیادی تھی دی گئی آپ دا حسن و جمال زیادہ تھیندا گیا امام المرسلین نے فرمایا بی بی عائشہ رضی اللہ تعالی عنہا قیامت دے میدان دے اندر جڑے ویلے رب العالمین دے سامنے حاضری ہونی ہے اللہ نے دنیا چ مینوں جو حسن و جمال عطا فرمایا ہے عمرہ زیادہ ہون نال حسن و جمال میرا وجدا پیا ہے تے جڑے ویلے قیامت دا میدان ہونا ہے اللہ دی حالی قیامت تے جڑا مینوں حسن عطا فرمے سی او ایسا حسن و جمال ہونا ہے کہ میرا دنیا والا حسن وی اوندا مقابلہ کوئی نہ کر سکسی لیکن باقیاں واسطے قانون کو نہیں جیویں جیویں عمرہ زیادی ہوئے حسن و جمال بندے دا گھٹ گئے جے حسن و جمال کنٹرول وچ رہندا تا فخر کرن دی شے آئی جیویں حسب نسب قوم تے قبیلہ اے غرور کرن دی چیز نہیں ایویں حسن و جمال میں غرور کرن دی شے نہیں جے حسن دی وجہ تو کوئی بچ سکدا ہوندا تا ابو لہب جی حسین جہنم دا بالن کدی نہ بنیا معلوم ہوندا حسن و جمال بھی غرور کرن دی شے نہیں تبت یدا ابی لہب و تب رستے تو گزر گئے اور رخساراں وچوں حسن دیاں لیٹاں نکلدیاں پیاں لیکن حسن دیاں لیٹاں حسن دیاں شعاواں ابو لہب نو جہنم دا ایندھن بنن تو بچا نہیں سکیاں ہاں حسن و جمال
یہ ہمیشہ راون والی شے ہوندی تا حسن والے ہمیشہ رہ ونجے نا، جمال ہمیشہ راون والی شے ہوندی تا جمیل ہمیشہ رہ ونجے نا۔ حضرت یوسف جے حسین جمیل ٹر گئے، باقی کہ حسن تے جمال والے ہمیشہ راون دا دعویٰ کرنا ہے۔ اللہ اللہ مالک کائنات دی لارے کتاب ومن نعمرہ ننکسہ فی الخلق، فرمایا جیویں جیویں عمرہ زیادی دینا ونجا میں اللہ بندے دے اعضاء کمزور کرے نہ وینا، حسن و جمال گھٹدا گیا، طاقتاں بھی گھٹدیاں گئیاں، کوہ بندے دے کمزور ہوندے گئے تے اللہ کریم دی شان تے حکمت وہ دودھ تے مکھن بچہ کھادا پیے، بچہ وسدا پیے تے ورکا بندہ کھادا پیے، بلغم بنتی پیے، جوان کھادا پیے طاقت ودی پیے، ورکا کھادا پیے طاقت گھٹتی پیے۔ اللہ راز چا سمجھایا کہ میں اللہ نے خوراک تے کوئی نہیں رکھی ہوئی، جے دارو مدار خوراک تے ہوندا تا وڈکے بندے نو وی طاقت ملیا، وڈکا گھٹ دے جوان ود دے، یہ گھٹاونا ودھاونا اللہ دے ہاتھی چھے، اے سارے اسباب ان دنیا دے۔ نمبر 1 نسب تے قوم، اے بھی غرور دی بنیاد نہیں۔ نمبر 2 حسن و جمال بھی غرور دی بنیاد نہیں۔ نمبر 3 دولت مال بھی غرور دی بنیاد نہیں بن سکتی۔ بندہ کہ میں دولت والا میں آکڑ کرے سا، دولت والا بندہ مال والا بندہ تو آکڑا کریا کہ مال ہی دے کل ہمیشہ رونا ہویا۔ رب العالمین دی لا ریب کتاب اللہ کریم فرمینن الہاکم التکاثر حتی زرتم المقابر، تے اگلی سورت فرمایا سورت ہمازہ دے اندر ویل لکل ہمازۃ لمزۃ الذی جمع مالا وعددا یحسب ان مالہ اخلدا کلا لینبذن فی الحطمہ وما ادراک ما الحطمہ نار اللہ الموقدۃ التی تطلع علی الافئدہ انہا علیہم موصدۃ فی ممددا۔ اللہ کو متکاثر غفلت یہ تو سڑ چھوڑے، اللہ کی شے نے غفلت نہیں سٹے، فرمایا التکاثر ہے اے مال بھی اکٹھا کر گنا، فلانی جائیداد بھی اکٹھی کر گنا، فلانے اسباب بھی اکٹھے کر گنا، ہے اے شے بھی میری ہوے، اے حسرت تواڈی رہی، اے تواڈا جذبہ رہیا، یا تواڈا ارمان رہیا، یا تواڈی تمنا رہی، اے شے بھی اکٹھی کرا، فلانا مال بھی جمع کرا، فرمایا حتی زرتم المقابر، قبر دے ویندے تونی تواڈی اے خواہش مکی کوئی نہیں تے غفلت وچ رہ گئے ہو، ریو غفلت دے وچ عمر ساری تے نہ سوچو یار بیگانا، درندے جاگن پرندے جاگن ایک سمجھیے تو انسان آسن قبر اتے پوسن خبر کیوں غافل تھیے دیوانہ، کر یاد خداوند باری نو بے سمجھ تو انسان، فرمایا الذی جمع مالا وعددا، جیڑا بندہ مال جمع کرے دے نال گنتا بھی نہ دے، 10 20 30 100 50 لاکھ کروڑ، او بڑے پیسے ہو گئے نا، جمع مالا وعددا، مال جمع بھی کرے دے گنتا بھی نہ دے تے بندے دا خیال کرے یا سب ان مالہ اخلدا، بندے دا خیال ہے جو مال ہمیشہ میرے کو اڑاونے، مال تے دولت اے غرور دی بنیاد تاں بنے ہا جو مال ہمیشہ راونا ہویا۔ دین دے کم دے اندر، دین دی ترقی دے اندر سب تو وڈی رکاوٹ ہے فخر کرنا، آکڑ کرنا۔ سب تو پہلے قرآن نے قومیت دی آکڑ دی نفی کی دیئے، اپنے نسب دے غرور نہ کر بندہ، نسب دے غرور تاں کریا جو والدین تیرے ہو روے نا تے دوجھاں دے ہو روے نا، سارا دے والدین ہکو، حضرت آدم تے ہوا والے تے والدہ تے پیدائش دا مادہ بھی ہکو، گندا پانی تے مٹی، اللہ اللہ تے نمبر 2 حسن و جمال بھی غرور دی بنیاد نہیں بن سکتی، کیونکہ حسینہ بھی نہیں راونا، جمیلہ بھی نہیں راونا، حسن و جمال بھی نہیں راونا، تے نمبر 3 دولت تے مال دی وجہ تو آکڑ پیا کرے نے بندہ، اے آکڑ تا
ڈھکدی آئی تیرے نال کہ دولت تے مال ہمیشہ رہن والی شے ہویا یا سب ان مالہ اخلدا بندہ سمجھے دے مال میرے کو ہمیشہ رسی اللہ فرما دے بندے دا غلط خیال ہے قارون جے دولت والے نہیں رہے انہاں دی دولتاں نہیں رہیاں اور کوئی مالدار ہمیشہ رہن دا دعویٰ نہیں کر سکدا جویں نسب قوم اے غرور دی بنیاد نہیں بن سکتی حسن و جمال اے غرور دی بنیاد نہیں بن سکتا انیار دولت تے مال بھی غرور دی بنیاد نہیں بن سکتا بندہ کہ میں مالدار ہاں فلانا غریب ہے جا جا اپنا کام کر بھائی ہاں نا اے آکنا تاں کرے جو مال ہمیشہ نہ بنا ہویا تو شاہوں کو گدا کر دے گدا کو بادشاہ کرنے اشارہ تیرا کافی ہے گھٹانے اور بڑھانے میں چلو قرآن و سنت دے نال نال تاریخ دی گل بھی سنی ونجے دروازہ کھڑکے میاں تے بیوی بیٹھے ہوئے کھانا کھا دے پین روٹی سامنے پئی ہوئی ہے دسترخوان تے دروازہ کھڑکے غریب مسکین اللہ دے نام دا سوال ہے عورتاں کے خاوند نو کوئی شیل نہ دینا تینوں دے میں آچا چل ون ون بھی کام کر رکھے اپنا چل ون چھوڑ سارا دروازہ خاوند دا ٹائم ہی تے منگا نہ کھلو ون ون کام کر اپنا خاوند نے دھتکار چھوڑے غریب مسکین بندہ ٹھڈا سا بھر کے دروازے تو ٹر پیے بڑے دولت مند میاں بیوی اللہ تیری قدرتاں تو قربان تے حیران اللہ دی شان آ گیا دولت نو سوال تے مال تے پیسہ مکدا اتنے تونی نوبت پہنچیے کہ خاوند اپنی بیوی نو کھلواون دے قابل ہی نہیں رہیا در در دے بھکاری بن گئے بیوی نو طلاق دے چھوڑیس میں تینو نہ کھلوا سکدا تو آزاد ہے طلاقاں چا دتیاں بیوی نے ہور خاوند نال نکاح چا کیتا مدت گزر گئی یا بی بی اپنے دوجے خاوند نال دسترخوان تے بیٹھی ہوئی ہے روٹی سامنے پئی ہے دروازے تے آواز آئی ہے دستا کوئی ہے مسکین غریب اللہ دے نام دا سوال ہے خاوند آکھن لگا اس بی بی نو ون اللہ دے نام دا سوال پیا کریں دے روٹی بھی دے تے پیسے بھی دے اے بی بی اٹھیے روٹی چاہیے کھانا چاہیے پیسے چین دروازہ کھول کے جیرے فقیر نو ڈیون لگی ہے چیخ نکل گئی ہے مائی دی پچھا ہٹیے خامد حیران تھی گئے خیر ہوئے کہ بنا ہنجو فر ڈھاون لگین خیر ہوئے کہ روٹی تا خیر دے چھوڑی اس پیسے بھی دے چھوڑے ہنجو فر ڈھاون لگین خامد آکھن لگا خیر ہوئے کیوں رونی مائی کہ بنا فقیر ہی بوئے تھے اکھے جیرا فقیر دروازے تے آیا کھلوتا ہی او میرا پہلا خامد آئی تے مینوں او منظر یاد آ گیا ہے کہ ایک دیوار سارے دروازے دے اوتے ایک فقیر نے آ کے اللہ دے نام دا سوال کیتا ہے اسے خامد نے دھتکار چھوڑا ہے بڑا مالدار تے پیسے والا بندہ ہے آ کے ہٹ منج سارے دروازے اوتوں منگنا کھلو تے میرے بوئے تو دے سکدا ہے بہو کچھ پر آ گیا دولت دے اوتے سوال اتنا سوال ہے مینوں کھلواون جوگا بھی کوئی نہیں رہیا مینوں طلاقاں جا دتیاں ہن تے اللہ دی شان میں تیرے نال نکاح جا تو تا بڑا دولت مند ہے بڑا پیسے والا ہے اج وہ میرا پہلا خاوند رودا منگدا بھکاری بن کے دروازے تے منگن آیا کھلوتا ہے تے میں جڑے اپنے پہلے خاوند نو ڈٹھا ہے مینوں منظر یاد آ گیا ہے اے نواں خاوند رو کے آکھن لگا او فقیر میں تو کہ جی او جیرا فقیر میں دروازے تے منگن آیا ہوں دھتکار چھوڑائی تسا او فقیر میں اللہ انقلاب گھن آیا ہے دھتکارن والا نو اللہ در در دا بھکاری چا بنایا تے منگن والا نو اللہ نے دیون والا چا بنایا دولت بھی کوئی غرور کرن دی ہے نہیں اللہ اللہ کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے کسی کو تاج سلطانی کسی کو بھیک در در دے میرے مولا تیری مرضی جسے چاہے جدھر کر دے
نمبر 1 قوم تے نسب اے بھی غرور کرن دی بنیاد نہیں. نمبر 2 حسن و جمال بھی غرور کرن دی شے نہیں. تے نمبر 3 دولت تے مال بھی غرور کرن دی شے نہیں. رب العالمین نے سورۃ القصص دے اندر منظر بیان فرمایا ہے. اے بھی قرآن پاک دا اشارہ سنی ونجے. مالک کائنات فرمیندن اے میرے سامنے سورۃ القصص تے آیت نمبر 76 کھلی ہوئی ہے 20 ان قارون کان من قوم موسی فبغى علیہم وآتیناہ من الکنوز ما ان مفاتحہ لتنوء بالعصبۃ اولي القوى اذ قال له قومه لا تفرح ان اللہ لا يحب الفرحین. حضرت موسیٰ علیہ السلام دا چچا زاد قارون اللہ اللہ تے مالک کائنات نے اتنے خزانے عطا فرمائے ہن کہ خزانہ نو چاون واسطے مستقل نوکراں دی جماعت مقرر ہے. اللہ اللہ تے چابیاں دے گچھے اے اٹھاں دے اوتے رکھے ہوئے نے ہن. قوم آکھن لگی اتنا دولت والا قارون لا تفرح عقل نہ کر کیونکہ دولت ہمیشہ راون والی شے نہیں. ان اللہ لا يحب الفرحین. اللہ آکڑ کرن والا نو پسند نہیں کریندا جڑے مال تے دولت تے آکڑ کریندے ہوون. وابتغ فیما آتاک اللہ الدار الاخرہ آخرت دی کوشش کر اللہ دے نا تے نے تیری آخرت بن ونجے. اللہ اللہ اشارہ کرن لگا گو آکھدا کہ بھی ہے انما اوتیتہ علی علم عندی. میری اپنی محنت میری اپنی کوشش جو مال کٹھا کیتا اللہ دے نا تے کیوں دیواں. حضرت موسیٰ کلیم اللہ پہنچ گئے زکات دے میں یہ ٹیکس میرے کو نہیں دیویندا بھائی میں نہ دیندا. حضرت موسیٰ علیہ السلام فرمایا نہیں دیونا پوسیا کہ نہ دیندا. پروگرام بنایا اس کہ حضرت موسیٰ علیہ السلام نت مینو آکھی رکھسن اے جیاں پروگرام بناواں جو حضرت موسیٰ علیہ السلام گل کرن تو باز آونجن. حدیث پاک وچ آئے منصوبہ بنایا قارون نے ایک عورت نو تیار کیتا اس میں تینوں سونے دا تھال دیساں. حضرت موسیٰ علیہ السلام جڑے ویلے تقریر کرن بیان کرن تو اٹھی کھلویں جیری گل میں سمجھے دا پیاں یا گل کرنی اے سونے دا تھال انعام ہے. اس کا ٹھیک ہے جی گل مک گئی. حضرت کلیم تقریر کیتی واز کیتے سارے کے واسطے بیان اقبال ہے وائز قوم کی وہ پختہ خیالی نہ رہی. وائز قوم کی وہ پختہ خیالی نہ رہی برق طبعی نہ رہی شعلہ مکالی نہ رہی رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی. بڑے قیمتی الفاظ ہیں اقبال دے. رہ گئی رسم ازاں روح بلالی نہ رہی فلسفہ رہ گیا تلقین غزالی نہ رہی. اللہ اللہ حضرت کلیم بیان کرن والے بنی اسرائیل دی قوم سنن والی ہے. حضرت موسیٰ علیہ السلام نے برائی والا مسئلہ بیان کیتا ہے فلانی فلانی سزا ہے جیڑا بندہ اے بدکاری والا کم کرے انہوں سنسار کیتا ویسی جے شادی شدہ ہوئے. بی بی اٹھی کھلوتی آکھن لگی اے مسئلہ امت واسطے ہے یا تواڈے واسطے بھی ہے یا کوئی نہ. حضرت کلیم فرمایا نہیں شریعت دا میں بھی پابند ہاں. بی بی آکھن لگی حضرت موسیٰ کلیم نو حدیث پاک وچ آیا امنا دے نال فرمیندن. بی بی آکھن لگی حضرت کلیم نو تساں میرے نال برا کیتا ہے. حضرت موسیٰ علیہ السلام کمب گئے سوچے نہیں جڑے مالک نے تورات نازل کیتی ہے میرے اوتے اون دے نام دی سوچے نہیں سچی گل کریں دی پئی. پاکستان دا کوئی اساں جیاں بندہ ہوے آتا 1000 وار قسماں چاوے آ جا حالانکہ سونے دے تھال والا لالچ بھی ہس پر جڑے ویلے اللہ دے نام دی سوں دا نمبر آیا کب گئی نکل گئی رو کے آکھن لگی اللہ دے نام دی کوڑی سو نہیں چاونی. اصل مینوں قارون لالچ دتا ہے جو موسیٰ علیہ السلام تے تہمت لا تا میں تہمت لئیے سونے دے تھال دی لالچ. اچھا حضرت کلیم بد دعا کیتی اللہ میں کیڑا قصور کیتا ہے
اس ظالم نے تہمت دا پروگرام بنایا میرے واسطے تے پوری قوم تے امت دے سامنے پروگرام بنوایا اس اللہ اینو دولت دا غرور ہے میں اللہ کریم دے نام تے زکات منگن گیا اللہ تیرا حق ہے اللہ اللہ لیکن ظالم نے پروگرام بنایا میں بد دعا کرے نا پروردگار قارون نو جیدہ زمین دے اندر دھسا دے حضرت موسیٰ کلیم بد دعا کیتی ہے زمین نکلن لگ گئی ہے قارون چیخ کے آکھن لگا میری دولت تے تہاڈی نظر ہے تا تساں بد دعا کیتی ہے حضرت کلیم نے بد دعا کی تھی اللہ خالی زمین قارون نو نہ نکلے بلکہ دی ساری دولت جائیداد نو بھی ہڑپ کرونگے اللہ تا قادر ہے رب العالمین نے قارون نو تے دی دولت تے مال سارا نو زمین ہی دھسا دیتا عرض کے پیا کرے نا محباب دین دی ترقی چ سب تو بڑی رکاوٹ ہے غرور آکڑ تے آکڑ دی پہلی بنیاد قوم تے نسب میں اچھی قوم دا بندہ ہاں میں تاکہ کہتے تے نہیں پوندی نا گل اتھوں شروع کیتیاں محباب کہ حضرت بلال رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا فتح مکہ دے موقع تے بیت اللہ شریف دی چھت دے اوتے چڑھ کے اذان نے حضرت بلال اذان شروع کی تھی اللہ اکبر تے ایک بندے دی زبان وچوں نکل گئی ہے اور کوئی نہیں لبدا اسے بلال نو آکھنا ہی بانگ دیو رب العالمین آیت قرآن دی نازل چا کیتی انا خلقناکم من ذکر و انثى وجعلناکم شعوبا وقبائل لتعارفوا ان اکرمکم عند اللہ اتقاکم حضرت بلال دے بانگ دیون تے اعتراض کرن والے ہو تساں قوم دے اوتے آ کرتا کرو اپنے قبیلے تے آ کرتا کرو کہ حضرت بلال دا والد ہور ہویا تے تہاڈا ہور ہویا حضرت بلال دی والدہ ہور ہویا تے تہاڈی ہور ہویا اللہ ہکو ہے اکھے بالکل ہکو ہے سارا دا ابا حضرت آدم تے سارا دی اما حضرت حوا ود قوم دی کریا کرے کیوں اعتراض بلال تے کرے دے پے رضی اللہ تعالی عنہ تے نمبر 2 یا بندہ آکڑ کرے دے حسن و جمال اتے فرمایا حسن و جمال تے تا آکڑ کرو کہ حسن و جمال ہمیشہ رامن والی شے ہویا ابو لہب جے سونے جہنم دے بالن بن گئے تے حضرت یوسف جے حسین اپنے جمال تے حسن گن کے دنیا تو ٹر گئے حسن و جمال بھی غرور دی بنیاد نہیں تے نمبر 3 دولت تے مال بھی غرور دی بنیاد نہیں ایتا بندہ تا کر کریا کہ دولت تے مال ہمیشہ رونا ہویا اللہ اللہ بڑے بڑے دنیا تو ٹر گئے نو شیرواں کے در پہ لکھا تھا باب زر نو شیرواں کے در پہ لکھا تھا باب زر اس منزل غریب کے ساکن کدھر گئے مکان رہ گئے مکین ٹر گئے آج بھی شاہپور دے قریب کالنے دی بستی بن کے دیکھو مشرقی تے مغربی پنجاب دے اوتے حکمرانی کرن والے انہاں ٹیوانیاں دی جھائیاں بن کے دیکھو عبرتاں دی بندے نو جنہاں دا توتی بولدا ہوندا اے متحدہ پنجاب دے اندر اج انہاں دی قبراں دے اوتے فاتحہ پڑھن والا بندہ ہی نظر نہیں آندا ہر شے ویران پئی انہاں گناہگار رکھی نال لٹھے اللہ اللہ قومیت نسب ہک حسن و جمال دولت مال تے نمبر 4 یا آکڑوں دیے بندے نو حکومت دی اقتدار ہے میرے کول تاکہ کہنے تے نہیں پوندی فرمایا نا حکومت بھی آکڑ کرنے والی شے نہیں اگر حکومت غرور دی بنیاد ہوندی پھر انہوں حکومت بچا گھنیا جرا دعویٰ پیا کرے دے رب العالمین دا قرآن میرے سامنے اللہ تیرے سمجھاون دے انداز تو قربان ونیا اللہ اللہ ساڈا کم قرآن سناون کوئی منے یا نہ منے دوئے جہانیاں ماریا ویسی جرا حدوں قرآن دی بھنے اے میرے سامنے 26واں پارہ کھلا ہوئے تے سورت دنا سورت الزخرف وہ رب العالمین دا قرآن تیرا انداز مالک کائنات نے فرعون دا اے جملہ نقل کیتے کلام مقدس وچ آیت نمبر 51 ونادا فرعون فی قومه قال یا قوم الیس لی ملک مصر وهذه الانہار تجری من تحتی
افلا تبصرون فرعون اعلان کیتے اپنے دربار وچ آکھن لگا میری قوم ملک مصر دی بادشاہی میرے قبضے وچ ہے میری مرضی تو بغیر کچھ بھی نہیں ہو سکدا مصر دے اندر 70,000 معصوم بچوں دا قاتل تے آکھن لگا ہاذل الانہار تجری من تحتی اے جڑیاں مصر دے اندر نہراں تے چشمے چلدے پے نے وی میرے حکم نال اچھا رب العالمین دی تقدیر ہستی کھلوتی آئی تو اتار نے پانی دے ہوتے کنٹرول میرا چلدا پیا ہے نہراں تے چشمے میرے حکم نال جاری ہن تے میں اللہ کریم اسے پانی وچ تینوں غرق نہ کراں تے خدا بھی کوئی نہ ہویا او فرعون جیڑا اے دعوے کرے دا ہی پانی تے حکومت دی میری خشکی تے حکومت دی میری تے جڑے ویلے آیاں پانی دے اندر ٹبیاں اللہ فرمائے حتا اذا ادرکہ الغرق قال آمنت انه لا اله الا الذي آمنت به بنو اسرائیل وانا من المسلمین آیت نمبر 9 سورۃ یونس 11واں پارہ ٹبیاں جڑے ویلے فرعون نو آیاں ہوں آخر لگا من تو میں منے نا ہوں ایماندار بننا اللہ دی طرف جا آل ہوں تکڑا تھی نا شاباش کیوں کتھا گئی حکومتاں دی تیرے دعوے کتھا گئے تیرے بادشاہی دے نخرے کتھا گئی تیری حکومت تے اقتدار لیا کر جیویں قوم اے آکڑ کرن دی بنیاد نہیں حسن و جمال آکڑ کرن دی بنیاد نہیں دولت تے مال آکڑ کرن دی بنیاد نہیں انہی یار حکومت تے اقتدار بھی آکڑ کرن دی بنیاد نہیں حکمران کرتا کرے ہاں جو حکومت ہمیشہ راونی ہوئے ہاں انہاں گناہگار اکھیاں نال ڈٹھے سے کہ جڑے حکمران کچھ مدت تو بعد دے مہمان نظر ہے اے بھی بنیاد نہیں آکڑ کرن دی نمبر 5 اے احباب دھیان نال سنے علم تے عمل بھی آکڑ کرن دی بنیاد نہیں بندہ کہ میں عالم وڈا تاں آکڑ کراں نہیں عالم دی نشانی ہے جتنا علم ودھدا ونجے اون دے اندر عاجزی اتنی زیادہ ودھدی ونجے تے بندہ کہ میں عامل وڈا عمل بہوں کرے نا جیویں عمل زیادہ کرے دا ونجے بندے دی عاجزی زیادی تھی دی ونجے تو اشارے سنے تے میں دعا کراں اللہ کریم فرمائیں سورۃ النمل دے اندر وَلَقَدْ آتَيْنَا داؤد وسلیمان علما آیت نمبر 15 19واں پارہ سورۃ النمل مینوں اللہ ہون دی قسم ہے اسا حضرت داؤد نو انہاں دے بیٹے حضرت سلیمان نو علم نبوت عطا فرمایا علم ملن تو بعد وقال دوے باپ بیٹے آکھن لگے الحمدللہ علم ملن تو بعد فخر نہیں کیتا عاجزی کیتی ہے علم زیادہ تھی ونجے اتنی عاجزی زیادہ ہونی چاہیے اے بھی فخر دی بنیاد نہیں رب کعبہ دی قسم قیامت توڑی آمن والی ساری امت دے اعمال کٹھے کرو پر آمنہ دے لال دے ہی سجدے دی شان دا مقابلہ نہیں ہو سکدا پر راتی جاگ کے قرآن رب العالمین دے سامنے پڑھ اپنے پیر مبارک سجا سینے وچوں ہانڈی طرح آواز نکل دی پئی اکھیاں وچوں آنسو جاری ہن بی بی عائشہ کریں اللہ دے محبوب لما تسنا ھذا اتنی زیادہ عبادتاں کرن دی کیڑی ضرورت ہے تو معصوم اپنے عمل تے فخر نہیں کیتا اسا حج کیتا تے آ کر 5 نمازاں چپڑیاں تے فخر چہرے تے سنت رسول تے کہندے تے تک ہی نہیں پوندی ہاتھ تے تسبیح ہوئی تسبیح چپڑی اگلے نو سمجھیندے ہی کچھ نہیں کوئی بندہ بے نماز ہے تک ہی نہیں پوندی نا آپ صلی اللہ علیہ وسلم جواب دیتا بی بی عائشہ افلا کون عبدا شکورا میں اتنی عبادتاں زیادیاں تاں کرے نا تاکہ رب العالمین دا شکر گزار بندہ بن کے رہواں میں اللہ دا شکر گزار بندہ نہ بنا اے شکر ادا کرنے سے زیادہ عبادتاں کرے نا 5 بنیاد عرض کیتیاں احباب ذہن وچ رکھے شاید میری زندگی وفا نہ کرے نمبر 1 حسب نسب قوم قبیلہ اے بھی غرور دی بنیاد نہیں نمبر 2 حسن و جمال بھی غرور دی بنیاد کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کے سٹ لاری اڈا میاں والی پر تشریف لائیں ان کے علاوہ تمام علماء کرام کی کیسٹیں خریدنے اور بھروانے کے لیے کمری کے سٹ سینٹر لاری اڈا میاں والی پر تشریف لائیں شکریہ
قال لا إله إلا هو موسى على الطور حين ناداها قال لا إله إلا هو يونس في بطن الحوت حين ناداها قال لا إله إلا هو الله لا إله إلا هو الحي القيوم الآية اعلموا أن الدنيا دائرة ولذتها فانية وطاعتها باقية وحاصلها فوت وآخرها موت. إخواني البدن سيف والزاد قليل والصراط دقيق والنار حريق والقيامة قريب والحاكم رب جليل. ويقول آدم صفي الله نفسي نفسي ويقول نوح نجي الله نفسي نفسي ويقول إبراهيم خليل الله نفسي نفسي ويقول إسماعيل ذبيح الله نفسي نفسي ويقول موسى كليم الله نفسي نفسي ويقول عيسى روح الله نفسي نفسي ويقول محمد نبينا وشفيعنا يا رب أمتي يا رب أمتي يا رب أمتي. ويقول الجبار يا عبادي لا خوف عليكم اليوم ولا أنتم تحزنون. أعوذ بالله من الشيطان الرجيم. وقال ربكم ادعوني أستجب لكم إن الذين يستكبرون عن عبادتي سيدخلون جهنم داخرين. بارك الله لنا ولكم في القرآن العظيم ونفعني وإياكم بالآيات والذكر الحكيم. إنه تعالى جواد كريم قديم مالك رب رؤوف رحيم. الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى خصوصا على سيد الرسل وخاتم الانبياء. اما بعد فاعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. محمد رسول الله والذين معه اشداء على الكفار رحماء بينهم تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا. الآية. قال النبي صلى الله عليه وسلم ارحم امتي بامتي ابو بكر واشدهم في يوم الله عمر وعزكم حياء عثمان وقضاهم علي رضوان الله تعالى عليهم اجمعين. وقال النبي صلى الله عليه وسلم الله الله في اصحابي لا تتخذهم من بعدي غرضا ومن احب